جے اللہ پاک دی بنا نہ ہوندی تے میں بھی اس کام تو بچ سکتا نہیں حضرات نبی انبیاء بھی کہہ رہے ہیں کہ حفاظت کرنے والا برائیاں تو بچانے والا شیطان دے ہتھ کنڈیاں تو بچانے والا اللہ رب رحمان ہے اللہ کرے اسی اپنے معاملات رب دے سپرد کرنے والے بن گئے اللہ پاک دے سپرد کرنا معاملات نو اللہ پاک دے سپرد کرنا اے رب دی ذات کامل ایمان یقین ہے حضرات عقیدہ توحید جے گل سنو مسند احمد دی سکے بند روایت ہے ایک بی بی اللہ والی بی بی جہاد تے اللہ دے راہ دے اندر گئی تے کرے 12 بکریاں نے ایک چرخہ چھوڑ کے گئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے صحابہ نو اس بی بی دا مکان گھر دکھایا آقا فرماندے نے صحابیو اس گھر والی بی بی جدوں اللہ دے راہ اندر نکلی ان 12 بکریاں ایک چرخہ کرے چھوڑیا تے اللہ پاک دے سپرد کر کے اللہ دے راہ اندر چلی گئی جدوں واپسی آئی 12 وچوں ایک بکری غائب ہے چرخہ بھی غائب ہے تے اے رون لگ پئی آندھی عرشاں والے ربا انج تے گل نہیں ہو بندی ربا تیرے نبی نے فرمایا ہے تیرا فیصلہ ہے جیڑا رب دے راہ اندر جاندا ہے اللہ پاک دا کر اللہ پاک دے سپرد ہو جاندا ہے یا اللہ میرا سب کچھ تیرے سپردگی دے اندر سی میری بکری کتھے گئی میرا چرخہ کتھے گیا اوہی بکری چاہی دیئے اوہی چرخہ چاہی دے خدا دی قسم لوگوں گپ نہیں جے مسند احمد دی صحیح روایت ہے میرے پاک پیغمبر فرمان دے بی بی نے رو کے اکھاں گلیاں کیتیاں نے اللہ پاک نے ان دی بکری بھی واپسی لٹا دیتی چرخہ بھی لٹا دیتا ہے سبحان اللہ وَأُفَوِّزُ أَمْرِي إِلَى اللَّهِ ایک بخاری کی حدیث سنا دوں حضرت ابو ہریرہ بیان کر دینے اے صحیح البخاری جے میری طرف ایک بندے نو نا پیسیاں دی لوڑ پہ گئی سمندر دے پار کشتی تے بیٹھا دریا دے دوجے پاسے جا کے آندہ چودری جی 1000 درہم و دینار میں نو ادھارا دے دیو 2 مہینے بعد واپسی کر دیاں گا مہینے بعد چودری آندہ میرا تیرا زامن کون ہے قرضہ لین والا آندہ ہے میں اللہ پاک نو زامن سمجھ دیا وعدہ کرنا واپسی دے دیاں چودری آندہ گواہ کون ہے آندہ گواہ بھی اللہ پاک ہے چودری آندہ جی اللہ پاک گواہ ہے تے پاہمیں 1000 چھڑ کے 2 للہ ہے جن نے چاہی دے پیسے للہ ہے انہیں قرضہ لیا پیسے لے کے کرے چلا گیا اپنی ضرورت پوری کی تھی خدا دی قسم لوگوں صحیح البخاری جے میں مسئلہ سمجھانا چاہنا میری طرف گیا جے آپا نتیجے تے پہنچیے تے میں توڑی جان جھڑا ادھر قرضہ دین دی باری آئی قرضہ پیسے واپسی لٹان دی واری آئی پیسے آندہ بندو بس کیتا دریا سمندر دے کنارے چلا گیا سارا دن انتظار کرتا رہا نہ کوئی بیڑی بیڑا آیا نہ کوئی کشتی آئی نہ بیڑی نہ کوئی جہاز آیا سارا دن انتظار کردیاں آندہ وعدہ کیتا سی پیسے دینے نے بیڑی نہیں آئی سواری نہیں آئی کی کرا یہ واپسی مڑ دیا انہیں ایک لکڑی چکی ہے لکڑی اندر سوراخ کیتا ایک رکا تے خط لکھیا وہ 1000 درہم و دینار اس لکڑی اندر بند کر کے انہوں تو کٹ کے بن گئے تے دریا دے کنارے آکے آندہ یا اللہ تو جاننا ہے میں نو سواری نہیں ملی میں قرضہ دین جا رہا سا یا اللہ سواری نہیں ملی وہ میرا بڑا انتظار کرتا ہوئے گا تے یا اللہ اے لکڑی دے اندر درہم و دینار میں تیرے سپرد کر رہا یہ میرا قرضہ چودری صاحب تک آپے پہنچا دیوی انہیں لکڑی پانی دے حضرات چھوٹ دیتی پانی دے اندر رب دے سپرد کر دیتی رب دی ضمانت یہ دعاواں کر کے لکڑی چھوٹ کے کرے آیا خدا دی قسم جیڑی چیز رب دے سپرد ہوئے رب کدی ضائع ہون دیندہ
بولو رب ضائع نہیں جے ہون دیندا ادھر کی وہ چودھری جی نے پیسے لینے نے انتظار کردا کردا آندا ہے اج نہیں آیا چلو کرے چلنے وہ واپسی جا رہا ادھر پانی دیاں موجاں نے پانی دیاں لہراں نے وہ لکڑی تے لکڑی اندر درم و دینار بند نے لکڑی نو چکیا تے چودھری دے قدماں دے دیتا جدو چھالائی لکڑی باہر آ گئی چودھری آندا ہے لکڑی لب گئی چلو بالن دے کم آئے گی لکڑی چکی موٹے تے رکھی کرے لے کے چلے گئے کوہڑا پھڑ لے آئیں دے ٹوٹے کیتے جدو لکڑی نو پھاڑیا خدا دی قسم وچوں پیسے بھی نکل آئے رکا تے خط بھی نکل آیا ایک الہ صحیح البخاری جے فَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ حضرات جدو معاملات اللہ دے سپرد کر دیتے جان خدا دی قسم پھر اللہ پاک حفاظتان کرتا ہے بے شک رب رکھا اللہ دے سپرد اللہ دی امان ہوئی انشاءاللہ خیر ہوئی یہ جملے یاد کر لو کوئی معنی بنتا ہے سارے دا عربی چ پڑھو تد بھی ٹھیک پنجابی چ پڑھو تد بھی ٹھیک اردو چ پڑھو اللہ حافظ خدا دی قسم بچیاں نو تعلیمات دیو خود بھی اس تعلیمات تے غور کرو میں عرض کر رہا ہوں جدو معاملات اللہ دے سپرد کر دیتے جان اللہ پاک پھر آپ ہی محافظ بن جاندہ اور میاں مر جانا ساڑھی ابتدا پتا کی اگے زمیندار نا بسم اللہ پڑھ کے فصلان دا چھٹ